یار، جیہنے میرا ساتھ دینا وا نا، میں اوہدا ساتھ دینا وا۔ جیہڑا میرے نال ٹرے گا، میں اوہدے نال کل نوں موڈھا لا کے ٹراں گا۔ الیکشن لڑن لگے؟ او جے بھائی آہ گل آ تاں میرے 12 ووٹ آ، میں حلفیہ کہندا میرے 12 ووٹ ای تیرے خلاف آ۔ او یار، آ جاؤ یار، اوہ بندہ اڈیکدا ہونا وا یار۔ اوئے آہ تے دسو، آہ تسیں اینا سامان چکیا، جتی دا ڈبہ، کیہنوں ملنی کرن چلے او؟ ملنی نہیں کرن چلے، شاگرد کرانا وا کسے نوں۔ شاگرد کرانا؟ ہاں۔ اچھا۔ یار، پتا کی گل یار، اوہ تہاڈی مندا وا مٹھے، تہاڈا بھرا وا، بھراواں طرح کہندا جی مٹھے دی تے تیری اوہ بہت مندا ای کریکٹر۔ یار، شاگردی کراؤنی اے نا؟ ہاں۔ بس اینی گل وا۔ او ہے کون آ؟ کیہدے کول لے کے چلا سانوں؟ یار، توں آ تے سہی، توں بس توں نال جانا وا میرے، بس۔ بھائی، ایڈی دور اسیں نال آ گئے، ہن اگے وی تیرے نال جاواں گے۔ تے چل آ جا نا فیر، شاگرد کرانا۔ سامان شاگردی دا ایہہ تے اینا ہوندا ای نہیں۔ اوئے، ایہی تے ہوندا وا طریقہ کار۔ او توں شاگردی کرن لگا کہ سٹال لاؤن لگا؟ ویکھ تے سہی، آہ سامان کیہڑا چکی پھرنا۔ اینے کو نال سٹال لگ جاندا وا؟ توں آہ مینوں پھڑا دے نا، ایہدے نال وی لگ جانا۔ او یار نا یار مٹھے، پتا کی گل اے؟ او یار، بچے نوں نا شاگرد پانا، میں کہندا یار چلو۔ شاگرد؟ ہاں۔ اک منٹ۔ کی ہویا؟ مٹھے، سارا سامان تیرا ہو جانا، میں تے کہنا تیری شاگردی کروا دیاں۔ حق سامان بڑا کتے حق چین دا سیٹ لئی پھردا وا۔ چپ کر کے توں کہہ بھئی میں شاگرد کر لینا۔ چل ٹھیک آ۔ آہ تیریاں گلاں میں تے نہیں سنیاں، ہے نا؟ گل پتا کی یار، اوہ تہاڈی مندے آ، چل یار میرے نال تسیں۔ او میری مندے آ، میرے کون نیں، کون نیں، کنہاں کول لے کے چلاں؟ تہانوں جاندے آ، دوواں دا ذکر کیتا مٹھے، تیرا وی ناں لیا عمران بھائی نے، تیرا وی ناں لیا۔ اچھا۔ یار، شاگرد توں ہونا وا۔ او نہیں یار، بچے نوں کرنا وا۔ منڈے نوں شاگرد کرانا تے منڈے نوں ویلڈنگ دا کم ایس عمرے سکھاؤنا وا ہن کی؟ منڈے نوں نہیں کرانا شاگرد، اک منٹ ٹھہر جا ذرا۔ یار، تیری مہربانی بھائی فیصل، آہ سامان سانوں پھڑا دے۔ ہاں بیگم، او توں سہیل دے ہتھ بھیج دے، اوہنوں نا نوا نوو لئیں، ٹھیک آ؟ منڈے نوں کراؤنا شاگرد اوہنے۔ نوا نوو لئیں۔ آہ شیشہ ڈانس، 2 منٹ کھلو جاوے تے کتے کوئی گل کریے۔ نوا کے نا اوہنوں چنگی طرح۔ اگلے لت سٹ لگی اے تے سٹیپ سارے نورا فاتحی والے۔ ہاں۔ چل ٹھیک آ، میں پہنچ گیا واں۔ اچھا، نکل آیا وا۔ چل ٹھیک آ، اوہنوں کہہ جلدی لے کے آ منڈے نوں۔ اوکے۔ اوئے، آپ نہیں نہاندا اوہ؟ او نہیں یار، اوہدے کول آپ نہاتا جاندا بھلا؟ او یار، کیہدی گل کرن ڈئے او بھائی فیصل؟ تسیں کاہدے توں سانوں لئی پھرن ڈئے او؟ اسیں کتے ہور وی کوئی سੌ کم کرنے ہوندے۔ او بھائی، شاگرد کرنا وا، تسیں صرف سفارش کرنی اے۔ او یار، میں تے چلاں واں۔ او یار، تے میرے نال کم نہیں پینا تینوں؟ چل آ۔ آہ مٹھیائی دا ڈبہ وی آ، آہ وی پھڑ کے رکھ یار۔ فرید، منڈا میرا ای شاگرد کروا دے، تیری مہربانی۔ ہاں، سمجھیا کر۔ بھائی فیصل، گل ہو گئی، نبڑ گئی گل۔ گل پتا کی فیصل بھائی؟ ہاں۔ تہانوں پتا مٹھے نوں ڈانس وی آؤندا، آہو یار، جگتاں وی آؤندیاں۔ مٹھا ڈانسر ہیگا، توں تاں گانا جیہڑا اوہ بہت برا گاندا، لیکن اوہنوں میں سکھا دیاں گا، ہیں۔ ایہہ توں تہانوں نا شاگردی مٹھے دی کراؤنی چاہیدی اے۔ او یار، توں گل نہیں سمجھن ڈیا۔ تہانوں نہیں سمجھ آن ڈئی ہیگی، میں کہن ڈیا واں، اوہ پاگلو، تسیں ویکھو ٹی وی دا کم ہووے، فلم دا کم ہووے، ڈرامے دا کم ہووے، اوہدے توں علاوہ کسے نوں اینا کم دا نہیں پتا ہیگا۔ او نہیں یار، تینوں پتا ای نہیں ہیگا، میں جو کہنا چاہ رہیا، میری گل سن۔ تسیں باہر سچویشنل وی میں سمجھدا واں۔ سچویشنل وی اوہ سمجھدا وا۔ باہر تسیں اوتھے جا کے شاگرد کراؤنا وا، تہانوں پتا نہیں ہیگا۔ ایکٹ ری ایکٹ وی کر لیندا۔ او یار، توں میری گل سمجھ تے سہی یار۔ فیصل صاحب، چھڈ دیو گل نوں، لیکن یار، اک گل میں دساں فیصل بھائی، تہاڈا خون سفید ہو گیا اے۔ اج مینوں پتا لگ گیا کہ تسیں بے ضمیرے انسان او۔ تسیں اپنے گھر دا جی چھڈ کے، اک اچھا آرٹسٹ چھڈ کے، اوس زمانے دیاں ٹھوکراں دے تھلے تسیں جان لگے او۔ تہانوں احساس ای بھل گیا، تہاڈے اندر احساس ای نہیں رہیا۔ کتھوں اسیں زمین دے کیڑے تے کتھے اسماناں تے اج پہنچے، لوک سانوں جانن لگ پئے۔ او تسیں لوکاں نوں جا کے پچھن ڈئے او سانوں چھڈ کے، مٹھے دا شاگرد پاؤ۔ جے پاؤنا تے مٹھے دا شاگرد پاؤ، بھائی فیصل۔ او یار، آہ پھڑا دے ڈبہ، چلو میرے نال۔ توں گل ای نہیں سمجھن ڈیا، گل کی اے؟ چل آ، آ جاؤ اندر۔ توں لائناں ای نہیں بھر کے بولنیاں بئی ٹھاہ مار ادیب بن کے پورا سدھیر بن جا۔ او یار، آ جاؤ یار، کی مسئلہ وا یار تہانوں؟ آ دیکھیں، ہن میں لائناں بولاں گا۔ بھائی فیصل، ایہدے نالوں تاں میں مر جاواں چنگا یار۔ کی ہویا؟ کسے غیر دا شاگرد کرن لگا یار۔ میں لعنت پاؤنا اپنی زندگی تے، میں سارا ہنر لے کے کتھے جانا، میں نا چنگا مر ای جاواں۔ اوئے! کی گل؟ کی گل؟ کی گل؟ کی مسئلہ وا؟ آ پھڑ یار، منڈا آ گیا میرا۔ اک منٹ پھڑ ذرا، منڈا آ گیا میرا۔ آ جا۔ توں اینی دیر لا تی ہیگی آ، ہیں؟ جتی دیکھ، جتی بھلا کیہڑی آ؟ آ جا اوئے، چلو۔ آہ کی آ؟ اوئے، ایہنوں شاگرد کرانا وا اوہ وڈے جرمن شیفرڈ دا۔ کی ہویا؟ ایہنوں سواہ چ دب، سویرے نمبو پا کے کھائیے ایہنوں۔ چل یار چک۔ او بھائی نا، آ جاؤ، آ جاؤ۔ ایہہ کی آ؟ ایہنوں سکھانا وا۔ ایہہ پگ وا، توں سکھانا وا، توں پھڑ تے سہی۔ ایہہ پگ وا، ایہنوں فیر سر تے رکھ۔ اوئے یار، اوہ دوجا پگ وا کتا۔ شاگرد ایہنوں کراؤنا وا؟ ہاں، ایہنوں کراؤنا وا۔ ایہنوں ٹریننگ تے جمع کراؤنا وا۔ مٹھے دا ای کرا، مٹھے دا ای۔ مٹھا کاہتوں کرا لو؟ مٹھا جرمن شیفرڈ آ؟ نہیں تے ایہنوں شاگرد کراؤن لئی تسیں اودوں دا رولا۔ یار، چک چل۔ آ چکیا کی اسیں، کی کدھ توں؟ توں صرف سفارش کرنی، میری خاطر کرنی تسیں۔ اوئے، ایہدی سفارش کرنی؟ میری کرنی۔ اوئے، ایہنوں کتے ویسے منہ صاف کرن لئی رکھ لے، توں ایہدی شاگردی نہ کرا، خدا دیا بندیا۔ او چل یار، چکو۔ اوئے، آ گئے بھائی، آ گئے۔ دوست آ گئے، اوہناں دا ای اتر۔ یار، ایہدی کی سفارش کراں گے کتے دی؟ یار فرید، مینوں دس تے سہی، کتے دی کی سفارش کرنی آ؟ ہن میری خاطر کرنی آ، میری خاطر کرنی، میری خاطر آئے او تسیں اینی دوروں۔ آ کتے دے۔ جو میری خاطر تسیں اج آؤ گے نا، میں کل تہاڈے کم آؤں گا۔ سانوں توں ایتھے کتیو کتی کرن آیا وا، ساڈے کولوں کم کیہڑا لین ڈیا؟ فرید، میری گل سن، ارے آ۔ کرنا وا۔ اوہ کڈے کڈے معزز بندے ماشاءاللہ، دیکھ لے یار، اوہناں دیاں شکلاں ویکھ لے۔ تے توں ماڑا، توں معزز نہیں؟ یا کہہ دے توں معزز نہیں۔ یار، کتے دی سفارش کاہدی کراؤنی یار؟ او یار، توں آ تے سہی، ایہنوں شاگرد کرنا۔ السلام علیکم بھا جی۔ وعلیکم السلام۔ السلام علیکم سر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ بھا جی، تسیں کتا شاگرد کر لو، سوٹ تے جتی میری آ۔ اتے مٹھیائی والا ڈبہ تے آ باقی شیواں میریاں۔ او یار، نہیں یار، ایہناں دا نا جرمن شیفرڈ جتیا وا مقابلہ۔ تہاڈا کتا جتیا؟ ہاں جی، ہاں جی۔ ماشاءاللہ، کی تیز کہ نہ کراؤندا سی؟ او یار، اک منٹ صبر تے کر لو یار تسیں۔ ہاں، ہاں۔ بھا جی، پتا کی، تہاڈا کتا جیہڑا نا جرمن شیفرڈ، اوہ نا ٹرافی جتیا اے۔ ہاں جی، ہاں۔ میں نا ایہہ چھوٹے کتے نوں نا اوہدا شاگرد پاؤنا تے تسیں کہن ڈئے سیگے ایہناں نوں لے کے آ، آ گئے۔ اسیں تے جناب ایہناں دے فین آں، بڑے زبردست کامیڈین نیں جی، ماشاءاللہ۔ ہن دس ذرا۔ باقی جو وی آ، جتی تے سوٹ میرا وا۔ لے لیا جی۔ ہاں، دیکھیا بس۔ نہیں، مینوں اک گل دسو، تہاڈا کتا خراب دا کم کردا وی ایہہ شاگرد پاؤنا؟ شاگردی کاہدی ہوندی اے ایہدے چ؟ چل آ جا، آ جا، آ جا۔ او مٹھے نوں ویکھ تے سہی۔ او پراں پھر کرا دا، کیسا منہ دی پیالی ورگا منہ، ایویں ویکھ تے سہی۔ اوہدا منہ تے دیکھ کیسا وا یار۔ او چل آ جا یار۔ کتے نہ سہی توں۔ اک کپی چن ورگا منہ اوہدا، دلال منہ تے پیر رکھدا کسے نے۔ کتا پرے لے جا یار، نہیں کرنا اوہناں نے۔ نہیں کرنا، تینوں مسئلہ وا کوئی؟ اوئے، دیکھ توں کیسا یار، موٹر ورگا منہ اوہدا۔ اوئے یار، ویکھ تے سہی ذرا۔ لے۔ آ لے، لے، لے۔ آ لے۔ کوکو، کوکو، اوئے، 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 اوئے۔ ماں صدقے جا، او چھٹانگ دا کتا وا، اوہدے نال کیہڑیاں حرکتاں کرن ڈیا؟ رکھ لے، کسے کباڑی نوں دے دئیں، ایہدے نال دھڑا کر لیا کرے اوہ۔ اوہدا کتا دیکھ، لگدا نہیں بوتل چ اینی کو کوک چھڈی کسے نے۔ او میرا۔ کوکو، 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 کوکو۔ اوئے، شکرقندی ورگا کتا کتھوں لے آندا توں یار؟ ہن میری اک گل تسیں چپ کر کے سن لو گے نا؟ ہاں جی۔ ارے آ۔ ہاں۔ 4 تولے دا گولڈ میڈل ہوندا وا۔ آ ایہہ جت گیا، 4 تولے سانوں آ گیا۔ ایہہ جتے گا؟ ہاں۔ اوئے، ایہنوں چپ کر کے نا چھل کے تے وچ آلو پا تے ایہنوں کھا۔ تیری مہربانی اے، ایہدا توں کتے کوئی ہور حساب لا۔ ایہدا سیخ کباب بنوا لا بڑا سوہنا، دو ٹائم دی روٹی کھا لا۔ میری گل سن، کتا جت گیا ہیگا میڈل، گولڈ میڈل 4 تولے دا ہوندا ای، آپاں تولا تولا کر لاں گے۔ اک، دو، تن تے تولا۔ تے تولا ایہنوں نہیں دینا نال؟ ایہنوں ایہدی امی نے کہہ کے بھیجیا وا وی ایہدا تولا گھر لے کے آؤنا؟ یار نہیں نا، اسیں جتنا وا۔ نہیں، کتے دے دن رکھے وی توں تولا اوہنوں دینا وا؟ او توں آ تاں سہی، جیہڑا جتیا چیمپیئن تے ویکھیے پہلے۔ تے ایہہ کنی دیر بعد جتو؟ 20 سالاں بعد جتو گا؟ او ایویں ایہنے ہنے ہور بھیڑے، ایہدے سال تک جوان ہو جانا۔ اونی دیر تیکر ایہناں نے ٹریننگ ٹروننگ لینی۔ فرید، اوہدا منہ تاں دیکھ یار، کالی باقر خانی ورگا منہ آ یار۔ اوئے آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ پسیا پیا منہ یار۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ایہہ کتے دا منہ تاں دیکھ، لگدا نسوار رکھدا، تاں نوں چڑھیا ویکھیں۔ ویکھ نا یار، ایڈا پھینا کتا میں کدی زندگی چ نہیں ویکھیا۔ اتوں ویکھ توں کم کیہڑے لایا سانوں، آہندا تے کہندا جی شاگرد کرنا۔ بندہ ایہہ پچھے وی شاگردی کراؤن لئی کتے ای رہ گئے اج کل۔ کتا کیہڑا مطلب اوتھے ویلڈنگ دا کم کردا وی کتے نوں شاگرد کراؤنا توں۔ کڈا کتا نے انڈرٹیکر نال لڑاؤنا ای تے کی شاگرد کراؤنا؟ ہاں۔ او یار، توں کتا تے ویکھ اک واری۔ میں کہنا ویری گڈ۔ آہ ویکھ ذرا۔ ککھ نہیں۔ میں اک تینوں گل دساں۔ میں لے آواں فیر؟ نہیں۔ پاگل ہو گیا؟ نہیں، نہیں، بہت سوہنا، ایہہ وی بہت سوہنا۔ او یار، شاگرد تسیں کرانا کہ نہیں کرانا یار؟ اسیں کی کرنا شاگردی دا؟ کوئی گاٹا لاؤنا وا ساڈا تے؟ او نہیں یار، تسیں اپنے ہتھیں نا پٹا پا دیو اوہنوں صرف یار۔ آ ویکھ، معافی دے دے خدا دا ناں، جے اوہنے پٹا پایا نا تے سانوں ہلن نہیں دینا اوہنے۔ یار، ایہدا منہ تاں دیکھ یار، پہلا پکوڑا نہیں ہوندا ایداں۔ یار، ارے تے آ نا، ارے تے آ۔ اوکے، ڈن، کرتی سفارش یار۔ بھائی نا، ہاں، ایہہ کتا شاگرد کرنا سیگا اوہدا۔ توں کتا نہ کہہ، توں کہہ ڈڈو شاگرد کرنا کتے دا۔ آ ویکھ دا ڈڈو ورگا منہ آ۔ منہ دیکھ لے کیسا۔ اوہناں نوں بہت پیار ہیگا نا۔ بہت اچھی بریڈ ہیگی آ، نہ کرو ایداں یار۔ ویکھ لے ڈاکٹر صاحب، مٹھے میں تینوں قسم والی گل وا، میں تینوں کہن ڈیا، اوہنوں صرف پٹا پا کے تے توں ذمہ داری۔ مینوں معافی دے دے، میں تاں گھر دس کے وی نہیں آیا یار۔ او یار، کی ہو گیا؟ پٹا پاؤنا کتے بہت وڈی گل آ؟ اسیں کوئی ڈردے آں اس کتے کولوں؟ ہاں۔ جا مٹھے، اٹھ تاں پٹا پا کے آ۔ میں پا کے آواں؟ توں ای پاؤنا وا، اوہنوں پٹا پا کے آ، اٹھ تاں۔ صدقے میں تیرے جاواں، تیرے کوئی یار ہوندے جیہڑے پنی آپ پھڑاؤندے کتے نوں، لے جی وڈھ لئی پنی۔ ایہہ میں پٹا پا کے آؤنا تے دیکھیں میں پٹا پا کے آؤنا واں بھلا۔ اوئے ایہنوں نئیں پانا یار مٹھے، اوہنوں پانا وا، اوہ وڈے کتے نوں۔ وڈے نوں پاؤنا؟ آہو یار، شاگرد اوہنوں کرنا وا کہ ایہنوں؟ ایہنوں کیہا اوہنوں پاوے۔ یار اوہنوں اگے پیا دو، نہ پا، کی پتا اوہدے کی پلان آ۔ او نئیں یار، توں آ، ادھا نا پٹا اوہنوں پانا وا تے ادھا ایہنوں پانا، ایہناں دوواں نے شاگرد ہو جانا وا۔ ایہنوں ادھا وی بہتا وا، ایہنوں سیبا بنھ۔ چل، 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 چل اگے ہو، چل۔ تیری ماما۔ او لکھ لعنت۔ ایہنے بھیجیا سی، ایہنے، قسمے ایہنے بھیجیا سی۔ یار، کٹے جڈا کتا وا۔ یار، ایہنوں وڈی تے ویچ دے۔ یار، تسیں دوواں چوں کوئی وی نئیں آ رہیا تے جیہڑا میرے نال نہ چلیا، میں اگے توں اوہدے نال نئیں چلنا۔ اوئے اللہ معافی دے، کیہو جیہی گل کیتی اے۔ جیو فرید۔ اوئے اللہ معافی دے، کیہو جیہی گل کیتی فیصل صاحب، کیہڑا پٹا پاؤنا جے دسو؟ کیہنوں پاؤنا؟ ایہنوں پاؤنا پٹا؟ ہاں۔ اوئے ایہنوں پٹا پاؤنا، اللہ معافی دے، کیہو جیہی گل کیتی اے سوہنیا۔ ایہنوں ای پانا۔ ارے آ اوئے، دوویں جنے ارے آ جاؤ ہن۔ یار ارے تے آ مٹھے، تینوں پتا ای نئیں، پیٹ لور ہون دا تینوں پتا ای نئیں۔ ارے تے آؤ۔ او میریاں لتاں کمبن ڈئیاں وا، اک منٹ ٹھہر جا۔ اوئے ارے تے آؤ، تہانوں آئٹم دکھاواں بھیڑیو، تہانوں کتیاں دا شوق ہو جانا وا۔ اچھا جی۔ آہو۔ سانوں تیرا شوق جو آ۔ آہو۔ اچھا بھا جی، تہاڈا کتا جتیا وا؟ ہاں جی، ہاں جی۔ اچھا، میں ایتھے آ سکنا؟ آ جاؤ، آ جاؤ۔ تہاڈا نام کی اے جی؟ عمران شفیق۔ عمران صاحب، تہاڈا کتا جتیا وا؟ اگے توں آہ وی جتوگا۔ کیوں مٹھے؟ آہ والا؟ ہاں، جے ایہناں چکی رکھیا فیر نئیں جتنا۔ گل پتا کی، اوہناں دا کتا جتیا، میں شاگرد پانا وا اوہدا ایہنوں۔ صحیح گل آ، صحیح گل۔ تہاڈا کتا جیہڑا اوہ سپیشل بسکٹ کھاندا نا، ایہنے لہوری پورا پائی جانا کتے نوں ویکھ لو۔ لہوری پورا وی بہت اچھی شے اے، گٹکے کھواؤن ڈئے کتے نوں۔ ہاں۔ کتا تے فیر تھک تھک کے ویہڑا بھریا اوہنے۔ ہاں، صحیح گل آ۔ مرا میں کتا کراچیوں لے کے آیا واں۔ یار، ایہہ دیکھ تاں، ایتھے لبھدا ایداں دا کتا؟ آہ دیکھیں، لگدا نئیں ابالیا وا۔ ہاں، دس، یقین کرو، اس کتے نوں تسیں چنگا بھلا کھرکھنا ماردے او۔ ایہنوں ماشاءاللہ ویکھ لو تسیں، ایہدے اینے چچڑ لگے نیں نا، توبہ۔ اس کتے دے اندر پتا نئیں کی کی ہونا۔ آہ تہاڈا کتا ویکھ لو، ماشاءاللہ، تسیں ایہدے لئی واش روم سپیشل بنایا۔ ایہدا کتا مینگنا۔ نئیں نئیں بھا جی، ایہہ تے لوٹا لے کے پیلیاں چ جاندا وا، ہے نا؟ چپیڑاں کھان والیاں گلاں کردے پئے او۔ یار، اوہ اپنے کتے نوں اوہ تے کرانا ذرا، جیہڑی ٹردا ٹردا۔ ہاں بھا جی، سچ، اوہ تے کرا کے وکھاؤ۔ اوئے۔ ٹراٹ کرانی ادھر، ادھر۔ اس طرف لاؤ، ادھر سے ٹراٹ۔ نئیں نئیں، اس طرف وی کر لو، کوئی رولا نئیں اے۔ اک منٹ۔ نئیں، ادھر آ جاندا۔ پر ایہنوں لے جا، میری ایہہ چ انویسٹ وا، میرے نوں لیاؤن ڈیا۔ یار، ایہدا مونہہ کتے دیکھیا دیکھیا فرید۔ یار، ایداں دا کتا بھائی فیصل کول وی ہوندا سی، ہے نا؟ اوہ میرے کول ہے وا، اوہ گھر آ، اوہ نئیں میں اجے لے کے آیا۔ اوہ لے کے وی نہ آیا۔ سارا ٹرین آ۔ اچھا جی عمران صاحب، ایہہ کی کرتب کر رہیا جی اس ٹائم؟ اس ٹائم سٹیگ ہے جی۔ ایہدی پیور بریڈ دی نشانی ہے کہ اس نے سٹیگ وچ اگوں اچا ہوئے گا، پچھوں نیچا ہونا۔ اللہ، ہرنیا بہت ماڑی چیز آ۔ توں تاں آپریشن ای کرایا ہرنیا دا۔ او بدتمیزی کرن ڈئے آ یار، میں اوہنوں شاگرد کرنا وا یار۔ اوہ کہندے تے ہرنیا ہوئیاں، تھلوں نیواں ہو گیا پچھوں۔ ایہہ جھوٹے دیندے بچیاں نوں ایہناں دے۔ نئیں تے ایہدی بریڈ دے وچ ہوندا اس طرح۔ آہ لے لو، آہ جیہڑا نرم کیک نئیں چلیا، حلال کیک، اوئے اوہ بچا نہ دئی دا بچیاں۔ او یار پاگل ہو گیا۔ اک اوہ انج انج نئیں ٹردا جیہڑا؟ آہو، دکھاؤ۔ اوہ دکھائیں یار، ایہہ تے کوئی آئٹم دکھا وا۔ ایہہ تاں انج انج ٹردا انج۔ ابراہیم، آپ آواز دینا کدھر؟ اے بوائے۔ زبردست۔ ایہہ ایڈا جتیا تہاڈا کتا؟ ہاں جی، ہاں جی۔ آہ تہاڈا کتا کڈا سوہنا ٹردا لگن ڈیا۔ آہ اوہدا کتا صرف چکی دنبہ سی، چکی لا لئی کسے نے اوہدی۔ ایہدا کتا بھلا کس چیز چ فرسٹ آیا وا؟ انگوٹھا بہت سوہنا چوسدا جی ایہدا کتا۔ بھا جی، ایہنوں وی چھڈ داں، تہاڈی اجازت ہووے؟ چھڈ، چھڈ، شاگرد کراؤنا اے، چھڈ۔ او لو۔ پھڑ لے، پھڑ لے، پھڑ لے۔ توں پھڑ لے ایہنوں، توں پھڑ لے۔ پھڑ لے، پھڑ لے۔ اوہ پیر تھلے آ جاؤگا۔ اوہنے برکی کر کے توں پانی پی لینا ای۔ مٹھے دا ناں کی رکھیے؟ اوہدا ناں؟ ہاں۔ چدی رکھ دے، کتیاں دی چدی۔ اچھا جی عمران بھائی، ایہہ ٹرافی جیہڑی آ، ایہہ جتی اے اس کتے نے؟ ہاں جی، اس کتے دے ایوارڈ۔ تے مٹھے آہ کی جتوگا؟ تے ایہہ تیرا، ایہنوں وچ پا کے نا، اتے دو کٹر ونیلا دے پا دے تے کھائیے ایہنوں رل کے، ہیں۔ ایہہ تاں کپ چ کتا پاؤن ڈیا، اللہ معافی دے یار، کیہڑی گل ہوئی؟ او یار، جتیا ایہنے وا تے فیر میں۔ ایہنے جتیا وا؟ او ایہہ وی جتوگا ای۔ ایہہ بھکھ چ جتوگا، فاقہ کشی، یقین من۔ تے روٹی نام ہوئی اودوں۔ بھائی، تسیں اینے کتے رکھے، اک ٹائم the کنا ددھ ہو جاندا؟ ایہناں دا ددھ بھا جی، ایہہ بکری تھوڑی اے۔ او یار، اوہ کہن دا مطلب کہ ددھ کنا پیندے ہیگے نیں؟ پیندے کنا وا؟ ایہہ جناب، ایہناں دی خوراک جیہڑی بہت زیادہ ہوندی اے۔ اوئے، تیرا کتا کسے نے کھیسے چ پا لیا ای اوئے، چپ۔ او، ہیلو، نہ کریں یار۔ ہاں۔ ڈاکٹر صاحب، بہرحال تہانوں بہت بہت مبارک ہووے عمران صاحب۔ Thank you sir. Doctor صاحب، تہانوں مبارک ہووے۔ تے جیہڑے ڈاگ لور نیں، اوہناں لئی ایہہ بڑا وڈا میسج اے کہ ایہناں دا کتا ماشاءاللہ جی اوہ ون کر کے آیا اے۔ تے جیہڑے کتیاں نوں پیار کردے، ایسے طرح اوہ سانوں وی پیار کرن۔ یار، گل پتا کی آ؟ جیہدا کتا جتے گا، اسیں شو کرن جاواں گے۔ ٹھیک ہو گیا۔ نالے اپنا کتا لبھ لو، اوہدا چھلا بنوا لاں۔ او میرا کتا کتھے گیا؟ لے، بس لے گیا کوئی۔ گوگی اے۔ ایہدا کتا لبھ، دریاں چکوا ساریاں تھلوں۔ ایہدا کتا تھلوں نکلے۔